اللہ تعالیٰ فرماتے ہیں وَقَالَ رَبُّكُمْ اُدْعُونِي اسْتَجِبْ لَكُمْ۔ اللہ فرماتے ہیں کائنات دے لوگو تسی میں اللہ نو پکارو، میں اللہ تواڈیاں دعاواں قبول کراں گا۔ پتہ چلیا اللہ نو پکاراں گے، اللہ دے سامنے دعاواں کراں گے، اللہ ساڈیاں دعاواں قبول کر لوے گا۔ او بندے غلط کہندے نے جڑے کہندے نے بڑیاں بڑیاں دعاواں کیتیاں نے ساڈیاں تے اللہ سندا ہی کوئی نہیں ہے، غلط کہندے ہو، اس آیت دا انکار کر دیو۔ اللہ کہندے نے مینوں پکارو تے میں تواڈیاں دعاواں قبول کراں گا۔ تسی آندے ساڈیاں اللہ قبول نہیں کردا، او ظالما اللہ قبول کردا ہے پر تینوں منگن دا ول نہیں آندا۔ اللہ دعاواں قبول کردا ہے پر تینوں منگن دا طریقہ کار نہیں آندا۔ آ انج کر کے وضو کر، اللہ دے سامنے 2 رکعت نماز پڑھ، سجدے دے اندر بیٹھ کے اللہ دے کولوں پہلے گناہاں دیاں معافیاں مانگ، پھر اللہ دی تعریف کر، پھر میرے پیغمبر دے درود پڑھ، پھر دعا کرتے ویکھی گا دعاواں قبول ہوندیاں نہیں یا نہیں ہوندیاں۔ ظالما تینوں دعا کرن دا طریقہ نہیں آندا۔ آؤ کائنات دے لوگو میرے پیغمبر دی حدیث مبارکہ اللہ دے پیغمبر فرماتے نے الدعاء هو العبادت، دعا عبادت ہے۔ پتہ چلیا دعا عبادت ہے، عبادت کلے رب دی کری دی ہوندی ہے تے پتہ چلیا دعا بھی صرف اللہ دے کولوں کرنی ہے۔ آؤ کائنات دے لوگو دعا کرنی ہے، دعا کرنی ہے، دعا کرنی ہے۔ آؤ کائنات دے لوگو میرے پیغمبر دی حدیث مبارکہ دے اللہ دے پیغمبر فرماندے نے کائنات دے لوگو وہ دنیا کائنات دے اندر زندگی بسر کرنے والوں کدو آسمان دی طرفوں آسمان تو مشکلات تے مصیبتان تنگیان تے فرمایا اودو تسی دعا کرو۔ مومن بندہ دعا کردا ہے نا تو جڑی دعا ہے آسمان دی طرف جاندی ہے، جو نہ مشکلات تے مصیبتاں دے سامنے ٹکر بن جاندی ہے، وہ نہ مشکلات تے مصیبتاں روک لیندی ہے۔ فرمایا قیامت تک پھر وہ مصیبتاں تے مشکلات جڑیاں نے دعا تھلے زمین تے نہیں آن دیندی۔ وقال ربکم ادعونی استجب لکم، دعاواں کرنیاں نے اللہ دے سامنے، اللہ دعاواں قبول کرے گا۔ آؤ کائنات دے لوگو میرے پیغمبر دی ایک اور حدیث مبارکہ ہے اللہ دے پیغمبر فرماتے ہیں کہ مشکل کوئی مصیبت آ جاوے نا تو مومن بندہ دعا کردا ہے نا تے اللہ تعالی مصیبتاں مشکلاں جڑیاں نے آسان کر دیندا ہے، ختم کر دیندا ہے۔ آؤ کائنات دے لوگو دعاواں کرنیاں نے اللہ دے سامنے دعاواں کرنیاں نے۔ حضرت عمر فاروق رضی اللہ تعالی عنہ کہندے نے کائنات دے لوگو مینوں دعا دی قبولیت دا ڈر کوئی نہیں ہے۔ لوگ کہن لگے عمر جی کی خیر ہے، کیوں ڈر نہیں ہے؟ تے حضرت عمر کہن لگے مینوں اس چیز دا کوئی ڈر نہیں کہ دعا قبول ہوئے گی یا نہیں ہوئے گی۔ فرمایا کیوں نہیں ڈر؟ حضرت عمر کہندے نے مینوں اس وجہ تو ڈر نہیں کیونکہ اللہ دعا واسطے اس بندے نو چندا وے، اس بندے نو پسند کردا جن دی اللہ نے دعا قبول کرنی ہوئے۔ کائنات دے لوگو اللہ دے سامنے دعا کرو تے اللہ تے پختہ ارادہ تے یقین تے توکل کر کے کریا کرو، کیونکہ وقال ربکم ادعونی استجب لکم، اللہ فرماتے ہیں میرے سامنے دعاواں کرو میں تواڈیاں دعاواں نو قبول کر لاں گا۔ آؤ کائنات دے لوگو دعا دی قبولیت دے کچھ وقت دے کچھ اوقات نے میرے پیغمبر فرماتے ہیں کائنات دے لوگو دوران سفر جڑا مسافر بندہ نے دعا کرے تے اللہ تعالی دعا رد نہیں کرتا ہے۔ ایویں ایک میرے پیغمبر دی حدیث مبارکہ ہے فرمایا جدوں اذان ہو جاوے اذان تو بعد اقامت تو پہلے جڑا 10-15 منٹ دا وقت ہوندا ہے، اس 10-15 منٹ دے اندر جڑی دعا کیتی جاوے اللہ تعالی دعا قبول کر لیندا وے۔ آؤ کائنات دے لوگو میرے پیغمبر فرماتے نے جڑی تہجد دی نماز نا تہجد دی نماز اندر جڑی دعا منگی جاوے اللہ تعالی دعا بھی قبول کر لیندا وے۔ وقال ربکم ادعونی استجب لکم، اوے اپنے رب دے کول دعاواں کرو تہاڈا رب دعاواں قبول کر لوے گا۔ جدوں تہجد دا ٹائم ہو جاوے رات دا آخری پہر ہوے نا اٹھ کے اللہ دے سامنے آیا کرنا، اور جنہاں کول اولاداں نہیں نے اللہ دے در تے آ جاؤ۔ اللہ ادھی رات نو تہجد ٹائم پہلے آسمان دنیا تے آ کے آندا ہے او میرا کوئی بندہ کہے میرے کول معافیاں منگے تے میں معاف کراں، اولاداں منگے تے میں اولاداں دیواں، میرے کول جڑی چیز منگے گا میں دین نو تیار ہاں۔ کائنات دے لوگو دی
ادھی رات نو اٹھ کے اللہ دے سامنے آ کے دعاواں کریا کرو. لیکن بد قسمتی اے اسی دعاواں کی کرنی اسی سوندے ہی ادوں جدوں اللہ دے آسمان دنیا تے آ جاندا ہے. اسی ساری رات فلماں تے مجرے تے گانے تے ڈرامے سنتے تے ویکھدے رہنے ہاں تے جدوں اللہ کول منگن دا وقت آندا ہے ادوں اسی سو جانے ہاں. ساڈی قسمت ماڑی کڈے اسی بد قسمت ہو گئے. اوے ادھی رات نو اللہ دے سامنے آ کے اپے اللہ دے سامنے رو کے گڑ گڑا کے دعاواں کریا کرے. اللہ کول تہجد ٹائم جڑی چیز بھی منگے گا اللہ عطا کرے گا. اور کائنات دے لوگوں تہجد دی نماز جڑی ہے نا تہجد دی جڑی عبادت ہے نا اللہ دی لاڈلی عبادت ہے. ساڈا کوئی بچہ لاڈلا ہوے نا وہ کوئی چیز مانگ لوے کہ مینوں یہ چیز چاہیے سانو رات 1 بجے 2 بجے کیوں نہ جانا پوے اسی وہ چیز لیا کے انہوں دینے آ کیونکہ سانو بڑا چنگا لگدا وے سانو بچہ بڑا پیارا لگدا وے. وہ جن دے لاڈ ہون اسی اون دی ہر گل فوری مننے آ. تہجد جڑی ہے اللہ دی لاڈلی عبادت تے اللہ تعالی کولوں تہجد ٹائم جڑی چیز بھی منگو اللہ فوری عطا کردا وے. اللہ آسمان نے دنیا تے آ کے اعلان کردا وے اوے میرے بندے آج میرے کول جو بھی منگو گے میں تانوں عطا کراں گا. وقال ربکم ادعونی استجب لکم او میرے سامنے دعاواں کرو میں تہاڈیاں دعاواں نوں قبول کراں گا. کائنات دے لوگوں میرے پیغمبر نے دعاواں اللہ دے سامنے کیتیاں نے انبیاء کرام نے دعاواں اللہ دے سامنے کیتیاں نے صحابہ کرام نے دعاواں اللہ دے سامنے کیتیاں نے انہاں دی اللہ نے قبول کیتیاں تے دو کیویں نہ میریاں دعاواں قبول نہیں ہوندیاں. او اللہ دعا قبول کردا ہے. دعا دی قبولیت دی 3 شرائط نے. پہلی شرط دعا بندہ کرے تے اللہ فوری قبول کر لے. دوسری شرط بندہ دعا کرے تے اللہ کچھ عرصے بعد قبول کردا ہے. تے تیسری شرط اللہ دے پیغمبر فرماندے نے بندہ دعا کرے تو دی دعا دنیا تے قبول نہیں ہوندی کل قیامت والے دن اس بندے نوں اس دعا دا صلہ ملدا وے اس دعا دا اجر ملدا وے. پتہ چلیا دعا دا اجر ملدا وے دعا قبول ضرور ہوندی ہے. اوے اللہ تعالی تے بندے نوں آواز دے دے کے آندا وے اوے آجا مانگ لے جو کچھ چاہنا ہے تیرا رب ہاں کیوں شرمانا ہے کیوں بوے غیراں تے تو جانا ہے پڑھ لا الہ الا اللہ. اور مینوں ملن دا لگدا کرایا نہیں میں کوئی دور محل بنایا نہیں نالے چوکیدار بھی بٹھایا نہیں. پڑھ لا الہ الا اللہ اللہ اکبر اللہ. اور کیوں لبنے مینوں بیابان اندر کیوں لبنے مینوں بیابان اندر میں تے وسنا گا تیری جان اندر. اور ذرا بیک تے مار دیاں اندر پڑھ لا الہ الا اللہ اور پڑھ لا الہ الا اللہ. اللہ فرماندے نے خالی ہاتھیاں میں جولی بڑھ دیواں تینوں مال اولاد تے زر دیواں او تیری کر ہر مشکل حل دیواں. پڑھ لا الہ الا اللہ. وقال ربکم ادعونی استجب لکم. اللہ دے سامنے دعاواں کرو اللہ دعاواں قبول کر لیندا ہے.